الله وبركاته. إن الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما
أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دی بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین امام کائنات ختم الرسل جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. حضرات، آج دے خطبہ جمعۃ المبارک دے مختصر وقت دے اندر میں تساں احباب دے سامنے زبان دی حفاظت متعلق چند گزارشات معروضات تساں احباب دے سامنے پیش کرنا چاہنا. اللہ دے حضور دعا اور التجا ہے کہ اللہ رب العالمین منو صحیح معنیت دے اندر حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. سن سنا کے اللہ رب العالمین کما حقہ ادے اتے عمل دی توفیق عطا فرمائے. اللہ تعالی نے حضرت انسان نو بہت ساریاں نعمتاں دے نال نوازیا. کتے اللہ رب العالمین نے آسمان جیسی نیلی چھت عطا کی تھی، کتے اللہ رب العالمین نے چاند جیسی نعمت سورج جیسی نعمت عطا کی تھی. بے شمار اللہ تعالی دیاں نعمتاں نے کتے اللہ رب العالمین نے انسان نو طرح طرح دے باغات پھل عطا کیتے نے. رہن واسطے اللہ رب العالمین نے مکانات محلات عطا کیتے نے.
کتے اللہ رب العالمین نے انسان نو چلن واسطے دو پیر عطا کیتے نے، کتے اللہ رب العالمین نے انسان نو سنن واسطے دو آلے کن عطا کیتے نے، کتے اللہ رب العالمین نے انسان نو دیکھن واسطے دو اکھاں عطا کیتیاں نے، اور کتے اللہ رب العالمین نے انسان نو بولن واسطے زبان عطا کیتی ہے۔ بہت ساری اللہ تعالیٰ دیا انسان اتے نعمتاں نے۔ اللہ تعالیٰ فرماندے نے وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، اگر تسی میریاں انہاں نعمتاں نو گننا شروع کر دیو، شمار کرنا شروع کر دیو، فرمایا لا تحصوها، تسی میریاں نعمتاں نو گن نہیں سکدے۔ اور یہ جیڑیاں نعمتاں اللہ رب العالمین نے حضرت انسان نو عطا کیتیاں نے، انہاں نعمتاں دے متعلق بھی اللہ رب العالمین نے انسان کولوں کل قیامت والے دن حساب لینا ہے۔ سورۃ تکاثر دی آخری آیت دے اندر اللہ رب العالمین نے ارشاد فرمایا ثم لتسألن یومئذ عن النعیم، کیا انسان جڑیاں میں تینوں نعمتاں عطا کیتیاں نے کل قیامت والے دن انہاں نعمتاں دے متعلق بھی تیرے کولوں حساب لیا جانا ہے۔ بہت ساریاں نعمتاں نے، انہاں نعمتاں وچوں ایک بہت بڑی زبان نعمت ہے۔ اللہ نے حضرت انسان نو یہ زبان عطا کیتی ہے۔ اس زبان دی قدر و قیمت اس انسان دے کولوں پوچھو جنوں اللہ رب العالمین نے زبان تے عطا کیتی ہے، لیکن بولن دی طاقت عطا نہیں کیتی، قوت عطا نہیں کیتی، قوت گویائی عطا نہیں کیتی۔ انہاں نعمتاں دے متعلق انسان دے کولوں سوال کیتا جانا ہے، اور اس زبان دے متعلق بھی انسان دے کولوں سوال کیتا جانا ہے، کیا انسان میں تینوں یہ زبان جیسی نعمت عطا کیتی ہے، کیا ایدہ تو استعمال درست بھی کیتا یا نہیں کیتا؟ کیا اس زبان دے نال میرا ذکر دنیا تے رہ کردا رہیا ہے، یا اس زبان دے نال میریاں نافرمانیاں کردا رہیا ہے؟ اس زبان دے نال دنیا تے رہ کے میرے قرآن دیا تلاوتاں کردا رہیا ہے، یا اس زبان دے نال دنیا دے لوگاں نو پریشان کردا رہیا ہے؟ کیا اس زبان دے نال تو مینوں یاد کردا رہیا ہے، یا اس زبان دے نال اپنے ہمسایاں نو تنگ کردا رہیا ہے؟ اس زبان دے متعلق انسان دے کولوں کل قیامت والے دن حساب لیا جائے گا۔ اللہ رب العالمین نے اس زبان دے متعلق اپنے مقدس کلام قرآن مجید فرقان حمید دے اندر تذکرہ فرمایا ہے۔ اللہ فرماندے نے أَلَمْ نَجْعَلْ لَهُ عَيْنَيْنِ وَلِسَانًا وَشَفَتَيْنِ وَهَدَيْنَاهُ النَّجْدَيْنِ۔ اللہ رب العالمین فرماندے نے سورہ بلد دی اندر 30واں پارہ، اللہ فرماندے نے أَلَمْ نَجْعَلْ لَهُ عَيْنَيْنِ، اے انسان کیا میں تینوں دیکھن واسطے دو اکھاں نہیں عطا کیتیاں؟ اے میں تینوں دیکھن واسطے، تیرے چلن واسطے، تاکہ تینوں پتہ چلے میں کدھر نوں جانا ہے،
کیڑا رستہ اختیار کرنا ہے؟ اللہ فرماندے نے الم نجعل لہ عینین، میں تینوں چلن واسطے دیکھن واسطے رستے نو دیکھن واسطے میں تینوں دو اکھاں عطا کیتیاں نے، ولسان وشفتین، اللہ رب العالمین فرماندے نے اے انسان میں تینوں زبان عطا کیتی ہے، وشفتین تے میں تینوں دو ہونٹ عطا کیتے نے۔ قرآن دا ایک دوسرا مقام اتھے بھی اللہ رب العالمین نے زبان دا ہی تذکرہ کیتا ہے۔ اللہ فرماندے نے ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید، اللہ فرماندے نے اے انسان جو تو زبان دے اندروں گفتگو کرنا ہے، جو بھی تو زبان دے اندروں لفظ نکالنا ہے، جو بھی بولنا ہے، ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید، فرمایا انسان جو بھی تو بولنا ہے تیرا بولنا لکھیا جاندہ ہے، جو بھی تو بولنا ہے تیرے بول تحریر کیتے جاندے نے۔ قرآن دا ایک تیسرا مقام اتھے بھی اللہ پاک نے اسی بات دا ہی تذکرہ فرمایا ہے۔ اللہ فرماندے نے وَإِنَّ عَلَيْكُمْ لَحَافِظِينَ كِرَامًا كَاتِبِينَ يَعْلَمُونَ مَا تَفْعَلُونَ، اللہ پاک فرماتے نے اے انسان میں تیرے اتے دو محافظ مقرر کر دیتے نے، دو فرشتے کرامن کاتبین تیرے اتے انہاں دیاں ڈیوٹیاں لگا دیتیاں نے، یعلمون ما تفعلون، اللہ پاک فرماتے نے میں تیرے اتے دو فرشتے مقرر کر دیتے نے، تیری نیکی بھی لکھ دے جا رہے نے، تیری برائی بھی لکھ دے جا رہے نے، اگر اچھا کام کرنا ہے وہ بھی تحریر کیتی جا رہے نے، اگر برا کام کرنا وہ بھی تحریر کیتی جا رہے نے۔ کل قیامت دا دن ہوئے گا، جو جو دنیا تے رہ کہ تو اپنے زبان دے نال بولدا رہا ہوئے گا، جو جو دنیا تے رہ کے کردا رہا ہوئے گا، کل قیامت والے دن تیرے سامنے رکھ دیتا جائے گا۔ کل قیامت والے دن اپنی اکھاں دے نال جو تو بولے ہون گے، جو اپنی زبان دے نال تو حرکت دے کے الفاظ بولے ہون گے، کل قیامت والے دن تیرے سامنے آ جان گے۔ او تیرے موٹیاں تے بیٹھے دو بندے خدا، او تیرے موٹیاں تے بیٹھے دو بندے خدا، نوٹ کر دینی تیری ایک ایک ادا، او بندیا سوچ سمجھ کے اے ڈیری لکھا، جڑی قیامت والے دن تیرے رب نے تینوں دینی دکھا۔ میرے بھائیو اے جڑی اللہ رب العالمین نے زندگی عطا کی تھی ہے، اس زندگی نو اللہ اور اس دے رسول دے طریقے دے مطابق گزارو گے تو پھر کامیاب بندہ ہو جائے گا۔ اگر اس زندگی نو اللہ اور اس دے رسول دیا نافرمانیاں دے اندر بندہ بسر کرے گا، بندے دا قول فعل ہر چیز کل قیامت والے دن انسان دے سامنے آ جائے گی۔ ذرا برابر بھی نیکی کیتی ہوئے گی وہ بھی بندے دے سامنے آ جائے گی، ذرا برابر بھی گناہ کیتا ہوئے گا وہ بھی انسان دے سامنے آ جائے گا۔ اللہ فرماندے نے فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ، اللہ پاک فرماندے
فرماندے نے اے انسان دنیا تے رہ کے تو ذرہ برابر بھی اگر نیکی کیتی ہوئے گی کل قیامت والے دن اپنی اکھاں دے نال اونوں دیکھ لیں گا. اگر ذرہ برابر بھی تو گناہ کیتا ہوئے گا برا کام کیتا ہوئے گا کل قیامت والے دن اپنی اکھاں دے نال اونوں دیکھ لیں گا. سورہ یاسین دی اندر اللہ رب العالمین نے اسے بعد دا ہی تذکرہ فرمایا ہے. اللہ فرماندے نے الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون. اللہ پاک فرماتے نے الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم. اللہ پاک فرماتے نے کل قیامت والے دن تواڈے منہاں تے تالے لگا دیتے جان گے. وتکلمنا ایدیہم کل قیامت والے دن اے انسان اے تیرے ہاتھ تیرے خلاف بول بول کے دسن گے. اے ہاتھ کہن گے اللہ میرے نال انہیں اے برائی کی تھی میرے نال انہیں فلاں بندے نو تکلیف پہنچائی اللہ اس تیرے بندے نے میرے نال فلاں بندے نو تکلیف پہنچائی اذیت پہنچائی. اس بندے دے زبان تے تالے لگا دیتے جان گے. ہاتھ بول بول کے کہن گے اللہ میرے نالے لوگاں نو تکلیفاں پہنچاندا رہیا. وتشہد ارجلہم بما کانوا یکسبون. اللہ پاک فرماتے نے انسان جڑیاں تیریاں لتاں نے کل قیامت والے دن اے بھی تیرا ساتھ چھوڑ دین گیاں. کل قیامت والے دن اے بھی تیرے مخالف بولن گیاں. اے میرے نال چل کے فلاں بری جگہ تے گیا سی فلاں فیلمے دے اندر گیا سی فلاں جگہ تے برائی کرن واسطے گیا سی. کل قیامت دا دن ہوئے گا اے ہاتھ بھی اے زبان بھی بندے دے خلاف بولے گی. میرے بھائیو دنیا دی زندگی عارضی زندگی ہے. اس زندگی نو اللہ اور اس دے رسول دے طریقے دے مطابق گزارو. بڑے بڑے اس دنیا تے آئے چلے گئے بڑے بڑے بادشاہ آئے چلے گئے بڑے بڑے جگیردار آئے چلے گئے بڑے بڑے مال و دولت والے آئے چلے گئے. اے دنیا دی زندگی عارضی زندگی ہے. اے دل لگان والی زندگی نہیں. اے ہمیشہ ہمیش رہن والی زندگی نہیں. ہمیشہ ہمیش رہن والی زندگی آخرت دی زندگی ہے. کسے دی چنگی بن جائے گی تے کسے دی بری بن جائے گی. دعا فرماؤ اللہ رب العالمین سانو اچھی زندگی بسر کر کے آخرت دی صحیح معنی دے اندر تیاری کرن دی توفیق عطا فرمائے. کل قیامت والے دن اللہ رب العالمین سانو اپنی جنت دا مہمان بنا دے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات اللہ پاک نے قرآن نازل فرمایا. اللہ فرماتے نے وَوُزِعَ الْكِتَابُ فَتَرَى الْمُجْرِمِينَ مُشْفِقِينَ مِمَّا فِيهِ وَيَقُولُونَ يَا وَيْلَتَنَا مَا لِهَذَا الْكِتَابِ لَا يُغَادِرُ صَغِيرَةً وَلَا كَبِيرَةً إِلَّا أَحْصَاهَا وَوَجَدُوا مَا عَمِلُوا حَاضِرًا وَلَا يَظْلِمُ رَبُّكَ أَحَدًا. اللہ پاک فرماتے نے کل قیامت والے دن جڑے مجرم لوگ نے اللہ اور اس دے رسول دیا نافرمانیاں کرن والے اللہ اور اس دے رسول دے احکامات نو جھٹلان والے قرآن دے عمل نہ کرن والے حدیث مصطفیٰ دے عمل نہ کرنے والے آپ علیہ السلام دیا قدم قدم تے مخالفتہ کرن والے اے مجرم کل قیامت والے دن اللہ رب العالمین دے
دربار دے اندر پھنسے ہون گے تے جدو اے مال نامہ دیکھن گے انہاں دے سامنے انہاں دے کیتے ہوئے مال اعمال سامنے آ جان گے نکیاں نکیاں برائیاں بھی سامنے آ جان گیاں بڑے بڑے گناہ بھی سامنے آ جان گے جڑے گناہ لوگاں دے سامنے کیتے ہون گے وہ بھی سامنے آ جان گے جڑیاں برائیاں مکاناں دے اندر چھپ کے کیتیاں ہون گیاں وہ بھی سامنے آ جان گیاں جدو اے دا مال نامہ دفتر نامہ اے دے سامنے آئے گا تے بندہ کہے گا مال حاصل کتاب لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا احصاها اے بندہ کہے گا اے کیسی میری ڈیری ہے اے کیسی میری کتاب ہے اے دے اندر میری ذرہ برابر نیکی بھی موجود ہے ذرہ برابر میری برائی بھی موجود ہے جڑیاں برائیاں میں لوکاں کو چھپ چھپ کے کردا رہا اللہ دیاں نافرمانیاں لوکاں کو چھپ چھپ کے کردا رہا میریاں ایسیاں برائیاں جنہاں دا لوکاں نو علم بھی نہیں سی اج او بھی دے اندر موجود ہے ہر بات دے اندر موجود ہے کیسی کتاب ہے اللہ پاک فرماندے نے وَوَجَدُوا مَا عَمِلُوا حَاضِرًا اے انسان جو تو دنیا تے رہ کردا رہا ہوئے گا کل قیامت دے دن اپنے سامنے انہوں حاضر پا لے گا جو انسان تو دنیا تے رہ کیتا ہوئے گا ذرہ برابر بھی برائی ہوئے گی وہ بھی تیرے سامنے آ جائے گی ذرہ برابر نیکی ہوئے گی وہ بھی تیرے سامنے آ جائے گی اللہ پاک فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا اللہ پاک فرماتے نے اے ایمان دا دعویٰ کرنے والو اپنے آپ نو مسلمان کہلانے والو اتقوا اللہ اللہ تعالیٰ دے کلو ڈر جاؤ وقولوا قولا سدیدا اللہ رب العالمین فرماتے نے جدو بات کرو سیدھی سادھی بات کرو سچی بات کرو اللہ پاک فرماتے نے جدو تسی سچی بات کرو گے یصلح لکم اعمالکم میں تواڈے اعمال دی درستگی کر دیاں گا ویغفر لکم ذنوبکم فرمایا اپنی زبان دے نال سچ بولو گے سچ دی برکت دے نال ویغفر لکم ذنوبکم اللہ پاک فرماندے نے سچ دی برکت دے نال میں تواڈے گناہاں تے معافی دا کلم پھیر دیواں گا میں تواڈے گناہاں نو معاف کر دیواں گا قرآن دا ایک اور مقام اللہ پاک فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین ایتھے بھی اللہ پاک نے ایمان والے لوگوں نے مخاطب کر کے ارشاد فرمایا ہے اے ایمان والیو اتقوا اللہ اللہ تعالیٰ دے کولوں ڈر جاؤ وکونوا مع الصادقین فرمایا سچ بولن والے دے ساتھی بن جاؤ قرآن دا ایک اور مقام سورۃ احزاب دے اندر 22واں پارہ اللہ پاک فرماتے نے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجهم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد
أعد الله لهم مغفرة وأجرا عظيما۔ اللہ پاک فرماتے ہیں ان المسلمین والمسلمات، اللہ پاک فرماتے ہیں بے شک مسلمان مرد تے مسلمان عورتاں، والمؤمنین والمؤمنات، اللہ پاک فرماتے ہیں مومن مرد تے مومن عورتاں، والقانتین والقانتات، فرما برداری کرن والے مرد تے فرما برداری کرن والی عورتاں، والصادقین والصادقات، سچ بولن والے مرد تے سچ بولن والی عورتاں، والصابرین والصابرات، مصیبت وقت صبر کرن والے مرد تے صبر کرن والی عورتاں، والخاشعین والخاشعات، عاجزی کرن والے مرد تے عاجزی کرن والی عورتاں، والمتصدقین والمتصدقات، صدقہ خیرات کرن والے مرد تے صدقہ خیرات کرن والی عورتاں، والصائمین والصائمات، روزے رکھن والے مرد تے روزے رکھن والی عورتاں، والحافظین فروجہم والحافظات، اپنے جسم دی حفاظت کرن والے مرد تے اپنے جسم دی حفاظت کرن والی عورتاں، والذاکرین اللہ کثیرا والذاکرات، کثرت نال اپنی زبان دے نال اللہ دا ذکر کرن والے مرد تے اللہ دا ذکر کرن والی عورتاں، اللہ پاک فرماندے نے اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما۔ اللہ پاک فرماندے نے میں انہاں سارے واسطے اپنی مغفرت اپنی بخشش تیار کی تھی ہے، میں انہاں سارے واسطے اپنی جنت تیار کی تھی ہے۔ میرے بھائیو یہ زبان اللہ پاک نے عطا کی تھی ہے، یہ دی حفاظت کیجئے، اس زبان دے نال او لفظ بولیے جیڑا بولن دے نال اجر و ثواب ملن دا سبب بندا ہے، او لفظ بولو جیڑا ادا کرن دے نال تیرے نامہ اعمال دے اندر اللہ رب العالمین اجر لکھ دین۔ اس زبان دی اندر بندہ کوئی اچھا لفظ بولدا ہے، اپنے زبان دے اندروں اللہ پاک دے قرآن دی تلاوت کردا ہے، الف لام میم پڑھدا ہے، اس زبان دے نال پڑھدا ہے، اللہ رب العالمین اپنے بندے دے نامہ اعمال دے اندر 3 نیکیاں لکھ دیندے نے، 3 نیکیاں تحریر کر دیندے نے۔ اگر ایسے زبان دے نال کوئی لفظ غلط بولدا ہے بندے دی برائی لکھی جاندی ہے، کل قیامت والے دن انسان دے سامنے آ جائے گی۔ میرے بھائیو یہ نعمت اللہ نے عطا کی تھی ہے، اس زبان جیسی نعمت نو اللہ اور اس رسول دی فرمان برداری کر دیا ہویا، اس زبان دا استعمال کرو۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے، آقا علیہ السلام فرماندے نے الکلمۃ الطیب الکلمۃ الطیب، نبی پاک علیہ السلام نے فرمایا ہے اپنی زبان دے اندروں اچھا کلمہ عطا کرنا، نبی پاک علیہ السلام نے فرمایا ہے اے بھی انسان واسطے صدقہ بن جاندہ ہے، اے بھی نیکی بن جاندی ہے۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا علیکم بالصدق فإن الصدق يهدي إلى البر وإن البر يهدي إلى الجنة۔ نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا، آپ علیہ السلام فرماتے نے سچائی نے اختیار کرو، سچ بولیا کرو، فإن الصدق يهدي إلى البر، سچائی جڑی ہے بندے نو نیکی دی طرف لے جاندی ہے، وإن
وَإِنَّ الْبِرَّ يَهْدِي إِلَى الْجَنَّةِ تے جڑی نیکی انسان نو جنت دے اندر لے جاندی ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے بندہ اپنی زبان دے اندروں کوئی ایسا لفظ بولدا ہے جن کوئی اہمیت نہیں دیندا، لیکن وہ رب دی رضا والا لفظ ہوندا ہے، اللہ نو راضی کرن والا لفظ ہوندا ہے، انہوں کوئی ترجیح نہیں دیندا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اچھی بات دی وجہ تو اللہ رب العالمین اپنے بندے دے درجات نو بلند کر دیندے نے، اور جیڑا بندہ اپنے زبان دے اندروں ایسی بات نکالدا ہے جیڑی بات اللہ دی ناراضگی دا سبب بندی ہے، زبان دے اندروں ایسا بول بولدا ہے جیڑا بولن دی وجہ نال اللہ رب العالمین اپنے بندے دے نال ناراض ہو جاندے نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایسی بندہ بات زبان دے اندروں نکالدا جن کو اہمیت نہیں دیندا، رب دے ناراضگی دا سبب بندی ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایسی بات بندے نو جہنم دے اندر لے جان دا سبب بن جاندی ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کولوں سوال کیتا گیا اللہ دے نبی جی ایسی کیڑی چیز ہے جیڑی جنت نو واجب کر دیندی ہے، ایسا کیڑا عمل ہے جیڑا عمل کرن دی وجہ نال بندہ اللہ دی جنت دا مہمان بن جاندا ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا علیک بحسن الکلام، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا حسن اخلاق بندے نو اللہ دی جنت اندر لے جائے گا۔ فرمایا اچھے اخلاق میں اختیار کرو، اپنی زبان دے نال جدے نال بھی پیش آؤ، اچھے بول بولو، اپنی زبان دے اندروں اچھی جڑی گفتگو کرو۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا آپ علیہ الصلوۃ والسلام دے کولوں سوال کیتا گیا، حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اللہ دے نبی جی من نجا، اللہ دے نبی جی دسو نجات کی دے اندر ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اپنی زبان دی طرف آپ نے اشارہ کر کے فرمایا اے میرے صحابی اپنی اس زبان نو اپنے کنٹرول دے اندر رکھ، اس زبان دے نال کسی نو تنگ نہیں کرنا، اس زبان دے نال ایسے بول نہیں بولنے جڑا بولن دی وجہ نال دوسرے بندے دا دل دکھے۔ فرمایا من نجا، صحابی عرض کر دینے اللہ نبی نجات کی دے اندر آپ فرما دینے اپنی زبان و اپنے کنٹرول دے اندر رکھ، بلا ضرورت دی وجہ نال اپنے گھر دے اندر باہر نکلیا کر۔ فرمایا جدوں تو تنہائی دے اندر بیٹھا ہوئے اپنے گناہاں نو سامنے رکھ کے تے یاد کریا کر، اپنے گناہاں نو سامنے رکھ کے اپنے اکھاں دی اندروں آنسو بہایا کر، تائب ہویا کر۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا آپ فرماتے نے اپنی زبان و اپنے کنٹرول اندر رکھنا ہے، بلا وجہ گھر دے اندروں نہیں نکلنا، فضول کسے کو بیٹھنا نہیں، کسے نال گپاں نہیں مارنیاں، اگر گھر دے اندروں نکلنا ہے تے ضرورت دی تحت نکلنا ہے۔ آپ علیہ الصلوۃ والسلام فرماتے نے تنہائی دے اندر بیٹھ کے اللہ دے سامنے اپنے گناہاں نو رکھ کے رویا کر۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ارشاد گرامی ہے، صحیح البخاری دے اندر روایت موجود ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا من کان یؤمن باللہ والیوم الآخر خیرا فلیقل خیرا او لیصمت۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ اللہ دی ذات ایمان رکھ دے، قیامت والے دن تے ایمان رکھ دے، آپ فرماتے نے فلیقل خیرا، انہوں چاہیے کہ اپنی زبان دے اندروں اچھے الفاظ بولے، جدوں بھی بات کرے خیر خائی والی بات کرے، جدوں بھی اپنی زبان حرکت دے اچھے الفاظ اپنی زبان دے اندروں ادا کرے، او لیصمت،
نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے اگر بندہ اپنی زبان دے اندروں اچھے الفاظ نہیں بول سکدا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا پھر بہتر اے وے اولی یصمت، آپ فرماتے نے بہتر اے وے پھر بندہ خاموشی اختیار کر لے، یعنی فضول بولن دی بجائے کسی نو تنگ کرن دی بجائے خاموشی اختیار کر جائے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا من صمت نجا، جڑا بندہ خاموشی اختیار کر گیا وہ نجات پا گیا۔ میرے بھائیو اس زبان دے کولوں جڑا بندہ لوگاں نو تنگ کردا ہے، اپنی زبان دے نال لوگاں نو تنگ کردا ہے، اپنی زبان دے نال گالیاں نکالدا ہے، برا پلا انسان اپنے کسی ساتھی دے نال بولدا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس زبان دی وجہ نال کل قیامت والے دن لوگ اللہ دی جہنم دے اندر چلے جان گے۔ دعا فرماؤ اللہ تعالیٰ سانو محفوظ فرمائے۔ صحابی رسول نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر حاضر ہوئے، آندے نے اللہ دی نبی جی کوئی ایسے اعمال دسو جڑے کرن دی وجہ نال زیادہ لوگ جہنم دی اندر جان گے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا الفم والفرج، آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے زبان دے غلط استعمال دی وجہ نال زیادہ لوگ جہنم دی اندر جان گے۔ والفرج، آپ فرماندے نے اپنی شرمگاہ دا غلط استعمال کر کے زیادہ لوگ جہنم دے اندر جان گے۔ صحابہ نے پھر سوال کیتا اللہ دے نبی جی کوئی ایسے اعمال دسو جڑے کرن دی وجہ نال زیادہ لوگ اللہ دی جنت دے مہمان بنن گے، اللہ دی جنت اندر جان گے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا تقوی اللہ و حسن الخلق، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ دا تقوی، اللہ دا ڈر، اللہ دی نافرمانی تو بچنا، و حسن الاخلاق، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا حسن سلوک دے نال دوسرے ساتھی دے نال پیش ہونا، اے عمل کرن دی وجہ نال انسان کل قیامت والے دن اللہ دی جنت دا مہمان بن جائے گا۔ اے زبان اللہ رب العالمین نے عطا کی تھی، اس زبان دے متعلق کل قیامت والے دن انسان دے کولوں جتھے دوسری نعمتاں دا سوال کیتا جانا ہے اتھوں انسان دے کولوں اس نعمت دے متعلق بھی سوال کیتا جانا ہے۔ میرے بھائیو اس زبان دے نال بندہ قرآن پاک پڑھدا ہے، احادیث نبی پاک علیہ الصلوۃ والسلام دی پڑھدا ہے، قرآن حدیث سے غور و فکر کردا ہے، اللہ رب العالمین نیکیاں لکھی جاندے نے۔ اگر اسے زبان دے نال بندہ کوئی ایسی تحریر پڑھدا ہے جڑی اللہ اور اس دے رسول دی نافرمانی تے مبنی ہے، کوئی ایسے گندے اشعار پڑھدا ہے، ایسی اخبارات پڑھدا ہے جدے اندر ایسی خبراں نے جو اللہ اور اس دے رسول دی نافرمانی تے مبنی نے، ایسی تحریر پڑھن لگیا بھی بندے نو گناہ ہوندا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، آپ فرماتے نے من یضمن لی ما بین لحییہ وما بین رجلیہ اضمن لہ الجنہ، آپ علیہ الصلوۃ والسلام فرماتے نے جیڑا بندہ میں محمد رو دو چیزاں دی ضمانت دے دیندا ہے، میں محمد اس بندے نو جنت دی خوشخبری سنانا وا، او بندہ جنتی ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آپ فرماتے نے ما بین لحییہ وما بین رجلیہ، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک جڑی زبان ہے دو جبڑیاں دے درمیان دے اندر ہے، جڑا بندہ میں محمد رو اس زبان دی ضمانت دیندا ہے، اس زبان نو غلط استعمال نہیں کردا، اللہ اور اس دے رسول دی اطاعت کردیا ہویا اس زبان دا استعمال کردا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں محمد اس بندے نو جنت دی خوشخبری سنانا وا، او بندہ جنتی ہے۔ اللہ پاک ایسے بندے نو اپنی جنت کا مہمان بنا دیں گے۔ اور دوسرا بندہ
نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ اپنی شرمگاہ دی حفاظت دی ذمہ داری میں محمد نو عطا کردہ، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت والے دن ایسے بندے نے بھی اللہ اپنی جنت دا مہمان بنا دیں گے۔ دعا فرماؤ اللہ رب العالمین سانو اس حدیث تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جنت دے اندر ایسے محلات نے، ایسیا کوٹھیاں نے، ایسیا بلڈنگاں نے جدا باہرلا حصہ اندروں نظر آ رہا ہوئے گا اور اندرلا حصہ باہروں نظر آ رہا ہوئے گا۔ صحابہ کہتے ہیں اللہ دے نبی جی ایسی جنت اندر، ایسے محلات اندر کیڑے لوگ داخل ہون گے، ایسے محلات دے اندر کیڑے لوگ اس جنت مہمان بنن گے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا لمن اطاب الکلام، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے جڑے لوگ اچھی گفتگو کرتے نے وَأَطْعَمَ الطَّعَامَ تے دوسرے لوگاں نو اللہ دی رضا واسطے کھانا کھلاندے نے وَأَدَامَ الصِّيَامَ وَصَلَّى لِلَّهِ بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ، جڑے اللہ تعالی دی رضا واسطے نفلی روزے رکھدے نے، جدو لوگ ستے ہوندے نے اٹھ کے اللہ دی عبادت کردے نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے محلات، اے کوٹھیاں، اے بلڈنگاں اے اللہ رب العالمین نے انہاں لوگاں واسطے تیار کیتیاں نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جدو صبح ہوندی ہے، سورج نکلدا ہے، دن دا آغاز ہوندا ہے، سارے اعضاء زبان دے اگے ترلے مار دے نے، منت سماجت کر دے نے اے زبان ساڈا بھی خیال رکھی، تو سیدھی رہی تے اسی بھی سیدھے رواں گے، اگر تو ٹیڑھی ہو گئی تے اسی بھی ٹیڑھے ہو جاواں گے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا صبح دا وقت ہوندا ہے، زبان دے اگے جسم دا ایک ایک حصہ جڑا ہے ترلے ماردا ہے، منت سماجت کردا ہے ساڈا بھی خیال رکھی۔ دیکھو نا بندہ زبان دے اندروں کسے نو گالی نکالدا ہے، زبان دے نال گالی نکالیے، زبان پھر منہ دے اندر چھپ جاندی ہے تے بندے دے باقی جسم نو مار پیندی ہے۔ زبان بول بول کے منہ دے اندر چھپ گئی ہے، جبڑیاں دے اندر چھپ گئی ہے، باقی جسم دی واری آ جاندی ہے۔ بندہ دیکھدا ہے کہ میں زبان دے نال ایک لفظ بولیا ہے، ایک بولن دی وجہ نال مینوں اتنی بار پے رہی، کاش کدی میں اس زبان دے اندروں یہ بات نکالن تو پہلو سوچ لیندہ پھر میرا یہ حال نہ ہوندا۔ اس زبان دے غلط استعمال دی وجہ تو بڑے بڑے گرانے جڑے نے وہ ایک دوسرے کو دور ہو جاندے نے، اس زبان دے غلط استعمال دی وجہ تو پرا دے کو دور ہو جاندہ ہے، اس زبان دے غلط استعمال کرن دی وجہ نال پین دے کو دور ہو جاندی، باپ بیٹے دے کو دور ہو جاندہ ہے۔ اس زبان دے غلط استعمال دی وجہ تو لوگ ایک دوسرے کو قتل کر دے دے۔ میرے بھائیوں جو بولو تو پہلو سوچو کیا جڑی میں بات کرن لگا ہے میرے فائدے مند ہے یا مینوں نقصان پہنچائے گی؟ بات دے اندر بندے دا پچھتاوا پھر کم نہیں ہوندا، جدو زبان دے اندر بات نکل جاندی ہے پھر آگے نکل جاندی ہے، اگر اچھی ہوئے گی تو پھر وہ دا فائدہ ہی فائدہ ہے، اگر بری ہوئے گی تو ایک وقت تو اپنے زبان دے اندر کوئی لفظ بولے آئے، ایک وقت آئے گا وہ تیرے سامنے بول جڑے تو بولے ہون گے تیرے سامنے ہون گے، تینوں پچھتاوا ہوئے گا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا لوگاں وچوں برا بندہ ہووے، آپ علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں ان من شر الناس ذل وجہین، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا لوگاں وچوں برا بندہ ہووے جڑا دو منہ والا ہے، جڑا دو چہریاں والا ہے۔ ہر انسان دا ایک چہرہ ہے،
دو نہیں. اس حدیث دا مطلب ہے جڑا بندہ لائی بجائی کرن والا ہے ادھر دے سن کے ادھر تے ادھر دے سن کے ادھر دونوں بھائیاں نو آپس دے اندر لڑا دیندا ہے, دو خانداناں نو آپس دے اندر لڑا دیندا ہے. ایک عورت دوسری عورت دے اندر ایسی بات کر دیے جڑی دونوں دی آپس دے اندر لڑائی جھگڑا ہو جاتا ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ دو منہاں والا ہے, جڑا بندہ لائی بجائی کرن والا ادھر دی سن کے ادھر تے ادھر دی سن کے ادھر, نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایسے لوگ جڑے نے ایسا بندہ جڑا ہے وہ میرے ہاں بہت ہی برا انسان ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اس بندے نو لوگاں وچوں برا بندہ کیا ہے جڑا لائی بجائی کرن والا ہے. اگر دو بندے لڑ پیندے نے ساڈے معاشرے دا یہ حال ہے کہ اسی لڑائی نو ختم نہیں کردے, اسی مزید لڑائی نو بڑھانے ہاں. ایک دوسرے دی سن کے اچھائی والی بات وہ نہیں پہنچانی, لڑائی والی بات پہنچانی تاکہ اچھی طرح دونوں لڑ لین. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ دو چہریاں والا ہے لائی بجائی کرن والا ہے بہت برا انسان ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کولوں سوال کیتا گیا اللہ دے نبی جی ای المسلمین خیر, اللہ دے نبی جی مسلماناں دے وچ بہتر کیڑا ہے, چنگا انسان کیڑا ہے, اچھا انسان کیڑا ہے. آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے المسلم من سلم المسلمون من لسانہ و یدہ. آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے مسلماناں وچوں اچھا مسلمان ہوئے جدے ہاتھ دے کولوں تے زبان دے کولوں دوسرا مسلمان محفوظ ہے. اپنے ہاتھ دے نال اپنے زبان دے نال کسے مسلمان نو تنگ نہیں کردا, وہ دے زبان دے کولوں بھی دوسرا مسلمان محفوظ ہے, ہاتھ دے کولوں بھی دوسرا مسلمان محفوظ ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا بہترین مسلمان ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا يدخل الجنۃ قطاۃ. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ چغل خور ہے اللہ دی جنت اندر نہیں جائے گا. اس بندے اتے اللہ رب العالمین نے اپنی جنت نو حرام کر دیتا ہے. ایسا بندہ جنت اندر نہیں جائے گا جڑا چغل خور ہے. ایسی بات دوسرے بندے کے کردا ہے جے دے اندر وہ دی بےزتی ہے, ایسی بات کردا ہے چغل خور ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا يدخل الجنۃ قطاۃ, ایسا بندہ اللہ دی جنت کا مہمان نہیں بنے گا. نبی پاک علیہ الصلوۃ والسلام دو قبراں دے کولوں گزرے نے, صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین بھی نال موجود نے. صحیح البخاری دے اندر روایت موجود ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اینا تو قبراں والیاں نو عذاب ہو رہا ہے. آپ فرماتے نے کسے بڑے گناہ دی وجہ تو عذاب نہیں ہو رہا, اگر بچنا چاہتے تے بچ سکدے سن. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا نہ قبراں والے نو عذاب ہو رہا ہے. صحابہ کہتے ہیں اللہ دے نبی جی کہڑے گناہاں تو انہاں نو قبر دے اندر عذاب ہو رہا ہے. آپ علیہ الصلوۃ والسلام فرماتے نے نبی علیہ الصلوۃ والسلام فرماتے نے انہاں چ ایک او بندہ ہے جڑا پیشاب دیا چھٹاں دا خیال نہیں سی کردا, یعنی کپڑے پلید رکھدا سی. ایسے کئی نوجوان نے ساڑھے معاشرے دے اندر 20-22 سال 25 سال عمر ہو گئی ہے لیکن اپنی صفائی ستھرائی دا خیال نہیں رکھ دے, پیشاب دیا چھٹاں دا خیال نہیں کرتے, جتھے دل کیتا اتھے پیشاب کرنا شروع کر دیتا, ویسے بھی گندے بن کے رہندے نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایسے لوگاں نو قبر دے اندر عذاب ہوئے گا. آپ نے فرمایا نا دواں بندیاں چ ایک وہ بندہ ہے جڑا پیشاب دے چھٹاں دا خیال نہیں کردا, پاکی پلیدی دا خیال نہیں کردا, انہوں اس وجہ تو قبر دے اندر عذاب ہو رہا ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے دوسرا بندہ ہے نچوب جڑا چغل خور سی, جڑا لوکاں دی غیبتاں کردا سی. اس بندے نو غیبت دی وجہ تو قبر دے اندر عذاب ہو رہا ہے. اللہ تعالی محفوظ فرمائے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سامنے ایک عورت دا ذکر کیتا جاتا ہے, اللہ دے نبی دی فلاں فلاں عورت
بڑیاں نمازاں پڑھ دیے، فرضی نمازاں بھی پڑھ دیے، نفلی نمازاں بھی پڑھ دیے، فرضی روزے بھی رکھ دیے، فرضی روزے بھی رکھ دیے، نفلی روزے بھی رکھ دیے، فرضی زکوٰۃ بھی عطا کر دیے تے نفلی صدقہ خیرات بھی کر دیے۔ اللہ دے نبی جی ایک بات ضرور ہے، اللہ دے نبی جی اے دے جڑے ہمسائے نے گوانڈی نے اے دے کولوں تنگ نے، نمازاں بڑیاں پڑھ دیے، صدقہ خیرات کر دیے، نفل و نوافل پڑھ دیے، صدقہ خیرات کر دیے، لیکن اے دے کولوں اے دے ہمسائے تنگ نے۔ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہیا فی النار، آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا عورت جہنم اندر جائے گی۔ ایک ایسی عورت کا تذکرہ کیتا جاتا ہے کہ اللہ دے رسول فلاں فلاں عورت ہے، اتنے زیادہ فرضی کام کر دیے، فرضی نمازاں پڑھ دی، فرضی روزے رکھ دیے، فرضی صدقہ کر دیے، لیکن نفل جڑے اعمال نے ان کو نہیں ہوندے، چند پنیر دے ٹکڑے اللہ دے رستے دے اندر خرچ کر دی، کوئی مالدار عورت نہیں۔ اللہ دے نبی جی او دے کول او دے ہمسائے جڑے نے تنگ نہیں، او دے ہمسائے او دے تے راضی نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے ہیا فی الجنہ، ایسی عورت اللہ دی جنت دی مہمان بنے گی، ایسی عورت جنت اندر جائے گی۔ میرے بھائیو نمازاں پڑھیاں ہوئیاں ہون گیاں، تہجداں پڑھیاں ہوئیاں ہون گیاں، حج کیتے ہون گے، نفل و نوافل پڑھے ہون گے، صدقہ خیرات کیتے ہون گے، اگر تیری زبان دے کول دوسرا مسلمان تنگے تے یاد رکھے تیری کوئی بھی عبادت اللہ دی بارگاہ دے اندر قبول نہیں۔ چاہتے ہو کہ اللہ تعالیٰ جنت عطا کیتے کرے، اپنی زبان اپنے کنٹرول دے اندر رکھو، اپنی زبان دے نال کسی نو تنگ نہ کرو۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے جدو اللہ رب العالمین نے مینوں معراج کروایا، میں ایک قوم دے کولوں میرا گزر ہویا، چند لوگاں دے کولوں میں گزریا تے میں دیکھنا کیا وہ جڑے لوگ نے اللہ نے انہاں نو ناخن تانبے دے عطا کیتے نے، اے نواں جڑے ناخن نے نا وہ تانبے دے نے، انہاں ہتھاں دے نال اپنے چہریاں نو، اپنے رخساراں نو، اپنی گلاں نو اس طرح نوچ رہے نے تے اپنے سینے نو نوچ رہے نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام پوچھدے نے جبریل ایک کیڑے لوگ نے؟ دسیا جاندا اللہ دے رسول اے تہاڈی امت دے او لوگ نے جڑے دنیا تے رہ کے اپنے مسلمان پائیاں دی چغل خوری کردے سن۔ چغل خور نے فرمایا اس وجہ تو انہاں نو عذاب ہو رہا ہے، اللہ رب العالمین نے انہاں نو تانبے دے ناخن عطا کیتے نے، اپنے ناخناں نال اپنے چہرے دے ماس نو، اپنے سینے دے ماس نو نوچ رہے نے۔ اللہ تعالیٰ محفوظ فرمائے یہ زبان اللہ تعالیٰ نے عطا کی دیئے، کل قیامت والے دن جتھے اور اللہ نے اپنی نعمتاں دا حساب لینا، انہاں نعمتاں وچوں اس زبان دا بھی اللہ تعالیٰ نے حساب لینا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث ہے، آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے صحابہ جانتے ہو مفلس آدمی کون ہے، ماڑا آدمی کون ہے، کنگال آدمی کیڑا ہے؟ صحابہ کہندے نے اللہ دے نبی جی کنگال بندہ ہووے جدے کول دنیا دا مال و دولت نہ ہووے، روپے پیسہ نہ ہوئے، درہم و دینار نہ ہووے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے نہیں میرے صحابہ میری امت دا کنگال آدمی، مفلس آدمی، ماڑا بندہ او ہوئے گا جیڑا کل قیامت والے دن اس حال اندر آئے گا، انہیں نمازاں بھی پڑھیاں ہون گیاں، روزے بھی رکھے ہون گے، دیگر نیکیاں بھی کیتیاں ہون گیاں، ایک بندہ ادھر آ جائے گا اللہ نے مینوں تھپڑ مارے ہے، ایک ادھر آ جائے گا اللہ نے مینوں گالی دیتی ہے، ایک ادھر آ جائے گا اللہ نے مینوں قتل کیتا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جنہاں تے ظلم کیتا ہوئے گا وہ لوگ آندے جان گے، ایک بندہ آئے گا اللہ انہیں مینوں اپنی زبان دے نال تنگ کیتا ہے، اس طرح مختلف لوگ آندے جان گے جنہاں دے ظلم کیتے ہون گے، انہاں دے گناہ اے دے اتے پا کے اے دیاں نیکیاں ختم ہو جان گیاں، اللہ پاک فرمان گے انہوں پکڑو تے جہنم دے اندر سٹ دیو۔ دنیا دے نمازاں بھی پڑھیاں نے،
صدقہ خیرات بھی کیتا ہے، حاجت حج بھی کیتا ہے، عمرہ عمرہ بھی کیتا ہے، لیکن اپنی زبان دے نال اپنے مسلمان بھائی نو تنگ کیتا ہے۔ یہ زبان دے کولوں، یہ کردار دے کولوں دوسرے مسلمان محفوظ نہیں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایسا بندہ جہنم اندر جائے گا۔ یہ زبان اللہ تعالیٰ نے عطا کی تھی ہے، اس زبان دے اندر لفظ بولن تو پہلو سوچو، کیا میں جو زبان دے اندر بولن لگا کیا یہ دا فائدہ ہوئے گا یا مینوں نقصان ملے گا؟ یہ زبان دے اندر میں جڑا لفظ بولنا یہ اللہ تعالیٰ دی ناراضگی دا سبب بنے گا یا اللہ تعالیٰ دی طرف میرے تے گرفت ہوئے گی؟ یاد رکھو یہ زبان دی وجہ نال غلط استعمال کرن دی وجہ نال بڑے بڑے قتل ہو جاندے نے، بڑے بڑے جھگڑے ہو جاندے نے، بعد دے اندر بندہ پچھتاندا ہے کاش میں اس زبان دے اندروں اے لفظ نہ بولدا، میری بےزتی دا سبب نہ بندا، مینوں شرمندگی دا سامنا نہ کرنا پیندا۔ میرے بھائیو، اللہ پاک نے زندگی عطا کیتی ہے، اس زبان نو اللہ اور اس دے رسول دی فرما برداری دے اندر اپنی زندگی نو بسر کر دے ہیں۔ اس زبان تو اچھے بول لو۔ اللہ دے حضور دعا اور التجا ہے کہ اللہ رب العالمین میں جو سنایا اور تساں احباب نے سنے، اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ۔